لیکن پیارا مصطفیٰ کریم دے گستاخ دے خدائی پردہ نہیں رکھتا. نبی دے صحابہ نے انہاں دے علامتاں منافقہ نہیں واسطے رسائل جو اولاد جڑی ہوندی اولاد دے اندر پیو ڈاڈے دے شکلاں ہو جان چہرے ملدن آپس کے اندر نئے نقش ملدن اس واسطے انہیں بیان کیتے ہیں جو بعد اس آمن والے انہیں کو تو آپ پہچان کریں دے رہے بنے آیا کہ اس رئیس الخوارج ذوالخویسرہ اور کوس تمیمی دے شکلہ ملدن یا نہیں ملدن. نبی پاک علیہ السلام نے جس چیز کو خاص کر بیان فرمایا میرے محبوب نے ارشاد فرمایا یقرؤون القرآن. آج یہ کلہ ہے ان من لہذا قومن ایدی پشت وچوں ایک پوری جماعت نکل سی پوری قوم نکل سی یہ ہم خیال جو بظاہر لفظ کتنے سونے اے دل عدل کرو انصاف کرو لیکن انہوں کو اے پتہ کوئی نہ ہو سی کہ مقام کیرا جتا سے لفظ بولے دے پہ اللہ دے نبی دے سامنے لفظ اور عدل اور انصاف دا پیارے مصطفیٰ کریم دے سامنے کھڑے ہو کہ آقنا انصاف کرو. میرے کریم آقا نے فرمایا خاص انہوں دے علامات عملی جڑے انہوں دے علامتیں انہوں نے چوئے سی یقرؤون القرآن قرآن بہت زیادہ پڑھسن کثرت دے نال قرآن پڑھسن اٹھ دے پاندے ہر جگہ دے ہوتے قرآن مدرسے دیکھو لوگوں دی زبان دے ہوتے لفظوں سے کہ یارو قرآن دے خادم خدمت گزار بڑے قرآن دے کاری بڑے قرآن دے حافظ یقرؤون القرآن قرآن کثرت دے نال پڑھسن. لیکن میرے محبوب نے ارشاد فرمایا لا یجاوز حناجرہم انہاں دے سنگ دے تلے قرآن دا اثر کوئی نہ ہو سی دل تک قرآن کریم دا فیض کوئی نہ ہو سی دل دے اندر قرآن کریم دا نور کوئی نہ ہو سی. کیوں یہ واسطے کہ قرآن پاک ہے اللہ دا پاک قرآن اس دل کو فیض عطا فرمے دے جڑا دل پاک ہوئے دل پاکیزہ دل طیب اور طاہر ہوئے. اللہ تبارک و تعالی قرآن دی دولت عطا فرماوے تا استنال اللہ تعالی پاکیزہ دل بھی عطا فرماوے. اور پاکیزہ دل کس طرح دل پاک ہونے دل پاک ہونے اچھے عقیدے دلال اچھے عقائد اور نظریات عقائد حقہ جس کے کول موجود ہے اس کا دل پاک ہے جرا پاک دل والا ہے انہوں اللہ دا پاک قرآن پڑھ دا ویسی اللہ دا پاک قرآن ان دے دل دے اندر نور اور ہدایت عطا فرمائے دا ویسی. اللہ تبارک و تعالی نے اس عادت عطا فرمائی گئی. حافظ لال خان سے باروی رحمت اللہ علیہ کو آپ نے ساری زندگی قرآن کریم دی خدمت کی دیئے صرف بالا کو طلباء کو قرآن نہیں پڑھایا پہلے صاحب قرآن دی عظمت سکھائی ہے صحیح و عقیدہ ڈنکے دی چوٹ تے انہاں پوری زندگی اپنا عقیدہ بیان کی عقائد و نظریات کے اندر ٹنا ٹن سننی اور یہ سارا فیضان قید ہے یہ سارا فیض ہوندے مرشد دا اگر مرشد آپ سدھا ہوئے تو بل انہیں مرید بھی عقیدے دے اعتبار نال سدھے ہونا. اگر پیر دے اپنے اندر کوئی کھوٹ ہوئے کوئی سیڈ ماری ودی ہوئے تو بل انہیں دے مرید نے سیڈا ماریا وجہ ہو جائے جیڑی موٹر دی سیڈ ماری ہوئے ڈیٹا کر انہیں لین سدھی کوئی نہیں ہوندی ای پاسے تیرہ دا تختہ چاہ چھوڑے سے یہ کتھائی بن کے وہ تباہ دیوس عقیدہ اور نظریہ پیر دا سدھا ہونا چاہیے. اس کا مطلب کیا مطلب ہے کہ اپنا پیر اور مرشد اس بندے کو بناؤ جس کا عقیدہ اور نظریہ ٹھیک ہو گئے. اس واسطے کی پہلی چیز ایمان دی دولت ہے. ایمان مقدم ہے اعمال صالحہ بعد چن سب کچھ تا قابل قبول ہے جڑے ویلے ایمان دی دولت موجود ہو سی. ایمان اور عقیدہ اس دے ہوتے کہیں کوئی کمپرومائز نہیں کرنا اپنے عقائد و نظریات دے ہوتے ڈٹ کے رامنے اور انہا حالات دے اندر خاص کر جڑے اس وقت فتنے اور فساد چل دے پہن ہمیں چل دے پہن اس وقت نہ نبی دی آل دے دامن کو چھوڑنے اور نہ ہی نبی دی اصحاب دے دامن کو چھوڑنے. نبی دی آل نال بھی پیار اور نبی دی اصحاب دے نال بھی پیار انشاءاللہ العزیز دنیا دے وچ بھی کامیابی ہو سی اور معاشرت دے میدان وچ کامیابی ہو سی. اللہ تبارک و تعالی عقائد حقہ دے ہوتے استقامت نصیب فرماوے. آمین و ما علیہ